بس۔ چلو۔ فقیر کا روشن آستانہ رہے، شاہ رفیق رہے، آباد اہل خانہ رہے۔ مہمان نوازی کا سلسلہ ہمیشہ جاری رہے، دسترخوان نعمتوں کا بھرا خزانہ رہے۔ بزرگو، دوستو، اج دی پاک پاکیزہ محفل، خوشی دے موقع دی محفل، چوہدری سمیع اللہ صاحب دی شادی دے موقع دی ایہہ پاک پاکیزہ محفل ہے۔ ایہہ شیطانی محفل نہیں ہے، ایہہ رحمانی محفل ہے۔ اوس رحمان دے ناں دی محفل ہے، اوس اللہ دے ناں دی محفل ہے، جیہڑا پتھراں دے وچ کیڑیاں نوں وی روزی دے رہیا ہے، اور ہر چیز دا مالک ہے اور خالق ہے اور رازق ہے۔ اس واسطے کیونکہ ہن پورے پاکستان دے وچ، یورپ دے وچ، عرب دے وچ، ہر مقام دے وچ اللہ اور اللہ دے محبوب دیاں محفلاں سجا رہے نیں لوگ۔ اس واسطے میں ایہہ جناب حاجی احسان صاحب اگے ریکویسٹ کرنا، نبیاں دے سلطان دے صدقے، اللہ دی ذات چوہدری سمیع اللہ صاحب دی شادی نوں قائم تے دائم رکھے اللہ، اپنے محبوب دے صدقے اور انہاں دی آل پاک دے صدقے۔ اور میں بندہ ناچیز سائیں سہیل سبھناں بزرگاں دوستاں دا دل دی گہرائیاں دے نال بے حد مشکور ہاں۔ میں اپنے جناب محسن بھائی، جناب حاجی احسان صاحب آف بھنگراں والا، انہاں دی اک کال تے لبیک کیتی۔ میں کہیا جی انشاءاللہ اللہ دے حکم نال عشاء دی اذان توں پہلاں اسی پہنچاں گے اور انشاءاللہ پہنچے ہاں۔ اور میں دل دی گہرائیاں دے نال جناب چوہدری شہباز صاحب آف بھنگراں والا اور جناب میرے محسن بھائی، نکے ویر جناب چوہدری خلیل احمد صاحب آف بھنگراں والا، آل مقیم امریکہ، جناب چوہدری خلیل صاحب دا دل دی گہرائیاں دے نال بے حد مشکور ہاں، کیونکہ شادی خانہ آبادی دی محفل ہے اور ایہہ روحانی محفل ہے۔ فیر اک واری عرض کر دیاں، ایہہ شیطانی محفل نہیں۔ اک شیطانی محفلاں ہوندیاں نیں نا، اوہ جیہڑے لوک کردے نیں یا تکدے نیں نا، اوہ پتہ سانوں اس ویلے لگنا جس اساں پار جانا ہے، فیر پتہ لگنا ہے۔ اس واسطے بزرگ دوستو، کوشش کریا کرو، خاندانی بندے ہو تسی، نسلی آدمی ہو، اللہ پاک دے حکم نال جتھے جتھے وی میری کوئی آواز سن رہیا ہے، میری انہاں اگے پرزور ریکویسٹ ہے کہ ہر مقام تے اللہ اور اللہ دے محبوب نوں یاد کرو، کیونکہ وقت بڑا قلیل ہے، وقت بڑا تھوڑا رہ گیا دنیا دا، کیونکہ ہن اس دنیا نوں اللہ سمیٹن والا ہے۔ سامنے چوہدری شہباز صاحب بھنگراں والے کھڑے نیں، کافی محفلاں انہاں میں بندہ ناچیز دیاں سنیاں نیں اور اس ساری گل نوں سمجھدے نیں۔ آخری بات کہ اللہ تعالیٰ محمد و آل محمد دے صدقے، 12 امام، 14 معصوم پاک دے صدقے، بالخصوص پنج تن پاک دے طفیل جناب چوہدری احسان صاحب دے بھانجے جناب چوہدری سمیع اللہ صاحب دی شادی نوں اللہ قائم تے دائم رکھے۔ برا اس ماہی دا، سب توں پہلاں صفت سوہنے اللہ دی کراں، جیہڑا ہر شے دا وارث اے، جیہدی سدا بادشاہی اے، جیہڑا سپر پاور اللہ اے۔ اس پاک پروردگار اپنے خالق دی تعریف بیان کراں۔ اللہ دی تعریف تیں بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم سرکار مدینہ دی شان تے لکھیا، لبھا کھوج کھرا اس ماہی دا، لبھا کھوج کھرا اس ماہی دا، تے جیہڑا اندروں دل نوں ٹھگدا اے۔ فیر ایہو ای لفظ رپیٹ کرن لگا، لبھا کھوج کھرا اس ماہی دا، جیہڑا اندروں دل نوں ٹھگدا اے۔ تے اساں تکیا روپ الٰہی دا، تے جیہڑا مالک سارے اے جگ دا اے۔ اساں تکیا روپ الٰہی دا، تے جیہڑا مالک سارے جگ دا اے۔ کیونکہ رب رب کردیاں بڈھڑے ہو گئے ایتھے ملا پنڈت بھارے، پر رب دا کسے نوں کھوج نہ لبھا، ایویں سجدے کر کر ہارے۔ رب تے تیرے اندر وسدا، آیا وچ قرآن سپارے۔ پر بلھے شاہ رب اوہنوں ملدا، او جیہڑا یار توں تن من وارے۔ لبھا کھوج کھرا اس ماہی دا۔ کیہڑے ماہی دی گل کیتی؟